آیاتاں دستیاں نے ایک قدم چکدا ہے 2 رکعت نفل پڑھدا ہے دوسرا قدم چکدا ہے 2 رکعت نفل پڑھدا ہے تیسرا قدم چکدا ہے 2 رکعت نفل پڑھدا ہے انج کہہ لو ہر قدم دا بدلہ 2 رکعت نماز نفل پڑھدا جا رہا ہے تے پورے 14 سالاں دے اندر بلخ تو لے کے کعبے پہنچن والا حضرت ابراہیم ادم آپ فرماندے نے کہ میں نے عشق نال جاننا وا کوئی تے ہوائی جہاز وچ بیٹھ کے جاندا ہے کوئی بیڑے دے اندر بیٹھ کے جاندا ہے کوئی گڈیاں موٹراں تے سوار ہو کے جاندا ہے لیکن ابراہیم ادم اتنے عشق نال کعبے آئے گا اپنی پلکاں دے بل ٹر کے آئے گا اللہ دی بارگاہ دے اندر سر جھکاندا آئے گا پورے 14 سالاں دے اندر حضرت ابراہیم ادم پہنچے نے ادھروں حضرت مائی رابعہ بصریہ آپ اپنی سواری دے اوتے سوار ہو کے ٹریاں نے جدوں جنگل دے اندر حضرت مائی رابعہ بصریہ پہنچیاں تے آپ دی سواری دا پیر زخمی ہو گیا سواری دا پیر زخمی ہویا ہن سواری تیز نہیں ٹردی سواری آہستہ آہستہ ٹردی ہے کدی مائی رابعہ بصری سواری تے بیٹھ جاندیاں نے کدی پیدل ٹردیاں نے ایک جگہ تے تھک کے بیٹھ گئیاں نے ادھر ابراہیم ادم آپ جدو حرم دے اندر پہنچے نگاہ اٹھا کے کعبے دے اوتے پان دا ارادہ فرمایا لیکن کعبہ نظر نہیں آیا اللہ دی بارگاہ دے اندر مسلمانوں گل بڑی سنن والی ہے حضرت ابراہیم ادم نے نگاہ اٹھایا کعبے دے اوتے پایا کعبہ نظر نہ آیا اللہ دی بارگاہ دے اندر کہندے نے مولا اتنا عشق لے کے آیا ماں ہر قدم دا بدلہ 2 رکعت نفل پڑھدا آیا ماں یا اللہ کی میری بینائی نو کوئی فرق پہ گیا ہے آواز آئی ابراہیم ادم تیری بینائی نو فرق نہیں پیا تیری آنکھاں بالکل سلامت نے مولا پھر تیرے کعبے دیاں دیواراں نظر کیوں نہیں آندیاں اللہ نے فرمایا ابراہیم ادم صبر کر اج میرا کعبہ میری ایک ضعیفہ میری ایک برگزیدہ بندی دے استقبال واسطے گیا ہویا ہے میری بندی دے استقبال واسطے بولو تے صحیح بھائی نے ایڈے عشق نال نعرہ ماریا تے تسی جواب ہی کون دیتا یار ٹل مار کے جواب دیو نعرہ تکبیر اللہ اکبر